کہانی دا سرنامہ اے سپنی۔ سردیاں دا موسم سی۔ رات دے 11 وجے ہوئے سن۔ مینوں بڑی بھکھ لگی ہوئی سی۔ پلنگ نال پئی میز اپر پئے کپ وچ تن چار گھٹ چاہ دے ٹھنڈے سیپ پئے ہوئے سن، جنہاں نوں پین بارے سوچ کے میرے من نوں چنگا نہیں سی لگ رہیا۔ میں سویرے اپنے ایڈیٹر دوست نوں ملن جانا سی، جیہڑا کہ اک مہینہ بعد رسالہ کڈھدا اے۔ مینوں پتا اے میں جدوں وی اوہدے کول جانا اے، اوہنے کتاباں وچ کھبیا ہونا اے یا فیر کجھ لکھن بیٹھا ہووے گا۔ میں اوہنوں ویکھ کے اپنیاں گلاں بھل جانیاں سن۔ ایس لئی اک صفحے اتے پوائنٹ لکھ رہیا ساں کہ کیہڑیاں کیہڑیاں گلاں ڈسکس کرنیاں نیں۔ ایہہ صفحہ مکمل کر کے جدوں میں نال لے جان والی کتاب وچ رکھن لگا تے میرا دل کیتا چاہ پی لواں، نہیں تے ضائع ہو جاوے۔ میں کپ چک کے بلھاں تیکر پہنچایا۔ ہالے کپ تے بلھاں نوں تھوڑا جیہا فاصلہ سی کہ مینوں لگیا جیویں میرے پلنگ اتے کوئی شے ڈگی ہووے۔ میں پلنگ ول ویکھیا، اک چمکیلا کالا سیاہ سپ بھجدا پیا سی۔ مینوں ڈر نال کمنی جیہی آ گئی۔ بڑی مشکل نال لتاں ہلا کے اراں کیتیاں تے پلنگ اتے ہی کھڑا ہو گیا۔ دل وچ ڈر وی سی کہ کوئی ہور سپ نہ چھت وچ لکیا ہویا ہووے تے اوہ وی ڈگ پوے۔ میں بڑی ہمت کر کے پلنگ تے وچھی ہوئی چادر دا کونا پھڑیا تے اک دم الٹا کے تھلے ماری۔ ایس طرح کرن نال سپ تھلے ڈگ پیا۔ جیویں ہی اوہ تھلے ڈگیا، بڑی تیزی نال اک پاسے نوں دوڑن لگ پیا، پر میں اوہنوں دوڑن دا بہتا موقع نہ دتا۔ ہیٹھاں پئی جتی چک کے اوہدے سر تے ماری۔ یکدم اوہدے تے آفت جیہی ٹٹی۔ ہالے اوہنے اپنی سرت سنبھالی ہونی اے کہ میں کونے وچ پیا ڈنڈا چک کے اک ہور سٹ اوہدے سر تے ماری۔ بعدوں وی کنی واری میں ڈنڈا اوہدی سری تے اودوں تیکر ماردا رہیا، جنا چر مینوں یقین نہ آ گیا کہ اوہ مر گیا اے۔ ایس کارروائی دے دوران میرے مونہوں اچی اچی "سپ، سپ" دا لفظ نکلدا رہیا، جیہدے پاروں نال دے کمرے والے اٹھ کے آ گئے۔ اوہناں نے میری بڑی مدد کیتی۔ سپ نوں سوٹی نال لٹکا کے باہر سٹ آئے۔ مینوں تسلی دتی کہ میں ڈراں نہ، ایتھے ایہو جیہے کیڑے بڑے آندے رہندے نیں۔ سپ نوں مار تاں لیا سی، پر میں پوری طرح ڈریا ہویا ساں۔ زندگی وچ پہلی واری سپ میں اینے نیڑے تکیا سی۔ میں گچھو مچھو ہو کے اپنے پلنگ تے بہہ گیا۔ ایتھے آیاں مینوں اک مہینہ ہو چکیا سی۔ میرا گھر تے دوجے شہر وچ اے، پر پڑھن لئی مینوں ایتھے آنا پیا سی، سپاں والے دیس۔ اک مہینہ لنگھن دے باوجود میں کدی نال والیاں نال چنگی طرح دعا سلام وی نہیں سی لئی، پر اوہ بڑے مددگار ثابت ہوئے۔ جے سپ بچ جاندا تاں پھرے میں ڈنگیا جانا سی۔ ایہہ کمرہ میرے کالج توں کوئی 6-7 میل دور ہووے گا۔ دوجے لوک میرے وانگوں پڑھن واسطے نہیں سن آئے۔ اوہ ایتھے نوکریاں کردے نیں تے ہر ہفتے گھرو گھری چلے جاندے نیں۔ جدوں اتوار نوں نہیں ہوندے تاں مینوں انج لگدا اے جیویں میں کلھا رکھ ہوواں۔ رات کافی لنگھ گئی۔ سپ دا ڈر میرے منوں نہ گیا، تاہیوں مینوں نیندر وی نہ آئی۔ میں پلنگ تے چپ چاپ بیٹھا ساں، کمبل نال سارا مونہہ ولھیٹیا ہویا تے سوچ رہیا ساں، جے ایہہ نکا جیہا سپ کس طرح مینوں ڈرا گیا اے، جد کہ ایس ویلے اوہ میرے کمرے وچ وی نہیں سی۔ اک واری سوچیا بتی بجھا دیواں، خورے نیندر آ جاوے، پر سوئچ دے کول جاندیاں مینوں لگیا جے میں کمرے دی بتی بجھا دتی تے لکے ہوئے سپ آ جان گے۔ میں سنیا ہویا سی کہ سپ دا بدلہ سپنی ضرور لیندی اے۔ میں جدھر تکدا ساں، مینوں لگدا جیویں ایتھے سپ لکیا بیٹھا اے۔ میری نظر چاہ دے کپ ول پئی تے بھکھ یاد آئی۔ ہالے ہتھ کپ ول ودھایا ہی سی کہ کرنٹ جیہا پیا۔ ہو سکدا اے کہ ایہدے اندر وی کوئی سپولیا وڑ کے بیٹھا ہووے۔ میں اوتھے ہی ہتھ روک لیا۔ بتی جگدی پئی سی۔ مینوں نیندر دے ہولے آنے شروع ہو گئے۔ پتا نہیں کس ویلے میں سو گیا۔ ساری رات کوئی سپنا وی نہیں آیا۔ دوجا دن چڑھ گیا۔ نال دے کمرے والیاں نے آ کے مینوں جگایا۔ اج میں اوہناں دے نال ہی دو کمریاں دے کول ہوٹل وچ ناشتہ کرن گیا۔ اوہ مینوں چھیڑدے رہے، "راتیں تیرے کمرے وچ سپنی آئی سی، کاش کدھرے ساڈے کمرے وچوں وی نکلے۔ توں تے بڑا خوش قسمت ایں، کوئی آئی تے سی تیرے کول۔" تناں نے وکھ وکھ گلاں کیتیاں، میں چپ کر کے سندا رہیا۔ کالج جان لئی تیار ہویا، ایڈیٹر کول لے جان والی کتاب وی نال پھڑی۔ میں کالج پہنچ گیا۔ پہلا پیریڈ بڑا بور اے، اکتا دین والا، یا انج کہوو سواں دین والا۔ اوہ تہانوں دسنا تے میں بھل ہی گیا کہ میں اک کہانیکار ہاں تے ہر نکی وڈی گل نوں کہانی بناؤن دی کوشش کرنا۔ ہر واری انج ہوندا اے، کہانی اوہو جیہی نہیں لکھی جاندی جس طرح دی لکھنا چاہنا۔ راتیں میں وی کہانی لکھنا چاہ رہیا ساں، پر سپ نے مینوں ڈرا دتا۔ ایس لئی کہانی وی میرے ذہن توں نکل گئی۔ کہانی لکھن لئی سب کجھ سچ نہیں لکھنا پیندا، کجھ جھوٹ تے گھڑنا وی پیندا اے۔ میں کہانیاں کیہدے لئی لکھنا واں؟ تسیں ایہہ ضرور پچھو گے۔ میں تے آکھاں گا، میں کہانیاں وی اپنے آپ لئی لکھنا واں۔ ہن میری کلاس ہو رہی اے۔ پروفیسر صاحب لیکچر دے رہے نیں۔ منڈے غور نال سنن دی کوشش کر رہے نیں۔ لیکچر فلسفے بارے اے، زندگی تے موت دے فلسفے بارے۔ میں سب توں پچھاں بیٹھا ہویا۔ میرے نال کوئی نہیں بیٹھا۔ پروفیسر ہوراں دی نظر کدے کدار میرے تے پے رہی اے۔ میں کہانی سوچ رہیا واں، کہانی لکھ رہیا واں تے کدے کدے پروفیسر ہوراں ول وی ویکھ لینا۔ جس رسالے نوں میں کہانی بھیجنی اے، اوہناں نوں کہانیاں پہنچان دی کل آخری تاریخ اے۔ ایس تاریخ دے بعد میری کہانی کسے وی صورت اوس رسالے وچ نہیں چھپ سکدی۔ میں ہر حالت وچ اج کہانی مکمل کرنا چاہندا۔ کلاس وچ ہن موت بارے گل ہو رہی اے۔ مینوں موت وی اک کہانی لگدی اے، زندگی وی اک کہانی، تے ہر کوئی کہانی کار ای اے۔ رات دا سپ دا ڈر میرے دماغ وچوں نکل نہیں رہیا۔ ہن وی انج لگدا جیویں میرے پیراں ہیٹھ اوسے طرح زندہ سپ پیا اے تے تھوڑی دیر بعد مینوں ڈنگ کے نس جاوے گا۔ "Oh mister, what are you doing?" Professor صاحب دی آواز میرے کنیں پئی، پر شکر اے اوہ تیجے بینچ تے بیٹھے منڈے نوں آکھ رہے سن۔ شاید میرے بارے اوہ ایہہ سمجھ رہے ہون کہ میں اہم پوائنٹ لکھ رہیا واں، کیوں جے میں انج دا پوز بنایا ہویا سی کہ پروفیسر ہوراں نوں لگے جیویں میرا دھیان اوہناں ول اے۔ میری کہانی اخیر ول جا رہی اے۔ کجھ دیر کلاس which خاموشی چھا گئی۔ پروفیسر صاحب پچھ رہے سن، "کوئی سوال ہووے تے دسو۔" میں آکھیا، "سر، زندگی تے موت اک کہانی اے تے کہانیاں جھوٹ ہوندیاں نیں، تہاڈا ایہدے بارے کی خیال اے؟" "برخوردار، زندگی نوں سمجھن لئی ایہنوں گزارنا پیندا اے تے جدوں سمجھ آندی اے اودوں موت آ جاندی اے۔ فیر ایہہ کہانی کس طرح ہو سکدی اے؟ نالے زندگی اک سچ اے تے موت وی۔" "Thank you sir," میں آکھیا۔ ہن حاضری شروع ہو گئی۔ ہر اک نے حاضری لوائی۔ میرے رول نمبر تے میں وی ہاں کر چھڈی۔ کلاس ختم ہو گئی۔ میری کہانی وی لکھی جا چکی سی۔ سپ نہیں، شاید سپنی دا ڈر میرے من اندر سی۔ میں کالجوں اوسے طرح رسالے دے ایڈیٹر کول چلا گیا۔ اوہ بیٹھا کجھ لکھ رہیا سی۔ ڈسکس کرن والے معاملیاں بعدوں میں اپنی کہانی اوہناں دے ہتھ پھڑائی۔ ایڈیٹر صاحب کہانی پڑھن لگ پئے۔ پڑھدے پڑھدے میرے ول وی تک رہے سن تے کدی کدی نک اتے ڈگدی عینک نوں چک کے اپر وی کر لیندے۔ کہانی پڑھن مگروں اوہناں میرے ول غور نال ویکھیا۔ بس اینی کسر باقی رہ گئی سی کہ اوہناں مینوں چک نہیں وڈھیا، پر گھوریا بڑا خطرناک سی۔ "ایہہ کہانی اے؟ انج کہانی لکھی دی اے؟ ایہہ کچی پکی کہانی میں کی، کوئی وی ایڈیٹر ایس نوں چھاپن نہیں لگا۔" میں واپس مڑ رہیا ساں تے انج لگدا پیا سی کہ رات والی سپنی دا بدلہ ایڈیٹر نے لے لیا اے۔